بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے۔ سنگیو، کجھ سنگیاں دی فرمائش سی کہ جیہڑا نا ساڈے کالج چھپدا اے میگزین اجاس دے ناں توں، تے 2020 چ وی ایہہ چھپیا، اوہدے وچ اک میں مضمون دتا سی جوائی بھائی۔ جوائی بھائی دی سیوا کی ہوندی اے، اوہدی آدر بھا کی ہوندی اے، اوہدی خدمت کیویں کیتی جاندی اے یا اوہدا رنگ روپ کی ہوندا اے، اوہ ایہدے وچ بیان کیتا گیا۔ تے اوہناں دی فرمائش تے میں جیہڑا اے ایہہ پڑھ کے تہانوں سنا رہیا۔ امید کرنا کہ تسی ایہنوں پسند کرو گے۔ جوائی بھائی کی سی کہ کوئی شک نہیں کہ جوڑے اسماناں تے بندے نیں۔ اک فطری عمل اے کہ بندے دا اکلاپا دور کرن لئی بی بی نوں بنایا گیا اے تے بی بی the اکلاپا دور کرن لئی بندے نوں۔ ہن دے نویں دور وچ زنانی تے جنے جنہاں دا نکاح پڑھی جاندا اے، اوہناں نوں کپل یا اس توں علاوہ ہسبینڈ وائف آکھیا جاندا اے۔ اگر کوئی تھوڑا گھٹ پڑھیا لکھیا ہووے تے اوہ میاں بیوی آکھ کے اکھواندا اے۔ جے اسی کجھ پرانے دور وچ جائیے تے ایسے جوڑے نوں جنا تے سوانی آکھ کے بلایا جاندا سی۔ ایہناں وچوں جیہڑا جنا ہوندا سی، اوہ کڑی دے ماپیاں دا جوائی اکھواندا سی۔ پرانے دور وچ جوائی دی آدر کسے چیف منسٹر نالوں گھٹ نہیں سی ہوندی۔ جوائی دی آدر صرف اوہدے سوہرے گھر دے سارے جی نہیں سن کردے، سگوں سارا پنڈ اوہدی آدر بھا کردا سی، اوہنوں عزت دی نگاہ نال ویہندا سی۔ جوائی دا لگ سوہرے پنڈ دے ہر وڈیرے نال پتر والا ہوندا سی تے ہر کڑی منڈے نال بھرا والا۔ ایسے لئی اوہنوں صرف جوائی نہیں سی آکھیا جاندا، بلکہ جوائی بھائی کہہ کے بلایا جاندا سی۔ جوائی دی آدر بھا دا سلسلہ اوس ویلے شروع ہو جاندا سی جدوں اوہ اپنے سوہرے پنڈ ڈھکن واسطے جنج نال لے کے پہلی واری آؤندا سی۔ پنڈ وڑن والے راہ اوہدے واسطے جھنڈیاں، کیلیاں تے چونے کھلار کے سجائے جاندے سن تے جتھے جنج بہنی ہوندی سی، اوس دروازے اگے کڑی دے ماپے تے نانکے، خاص طور تے مامے ملنی واسطے کھلوندے سن۔ جنج دی آدر بھا توں مگروں لاڑے نوں جدوں اوہدے سوہریاں دے گھر لے کے جایا جاندا سی، اوتھے اوہدی بتھیری سیوا کیتی جاندی سی۔ کڑی دیاں بھیناں وی اوہنوں ددھ پیا کے تے اوہدی بتھیری خاطر مدارت کردیاں۔ ویاہ والے دن تے خیر اوہدی آدر بھا بندی اے۔ اصلی آدر بھا، جوائی بھائی دا رنگ روپ ویاہ توں دوجے دیہاڑے نکھر کے سامنے آؤندا اے، جدوں مکلاوے نال اک یا دو راتاں رہن لئی اپنے سوہرے گھر اپنی ووہٹی دے نال جاندا اے۔ ایہہ نظارہ ویکھن والا ہوندا سی۔ جوائی دی آدر سروں پیروں لاہ کے کیتی جاندی سی۔ اوہدے واسطے وکھری رنگلے پاویاں والی منجی وچھائی جاندی سی تے اوہدا بستر نلگ ہوندا سی تے دوروں ویکھیاں ہی پتہ لگ جاندا سی کہ جوائی بھائی دی منجی ڈٹھی ہوئی۔ نواں سرہانا، نواں تکیہ، نویں تلائی، نواں کھیس تے نویں رضائی اوہدی منجی تے وچھائی جاندی سی۔ جوائی بھائی دی آدر سیوا واسطے کمی، نائی یا مراثی اس گل دا پابند ہوندا سی کہ اوس جوائی دے آل دوالے کدھرے رہنا ہوندا سی تے جوائی بھائی دا ہر ڈھنگ نال خیال رکھنا کمی دی ذمہ داری ہوندی سی۔ جوائی بھائی دے رنگ روپ تے کپڑے لتے ول اگر ویکھیا جائے تے ویکھن والے دی سوچ قوس قزح وچ بہہ کے دو چار دیہاڑے جھوٹے لیندی ہوندی سی۔ ہتھ وچ رومال، اوہ وی رتے رنگ دا۔ دو گھوڑا بوسکی کرتا تے لٹھے دی چٹے رنگ دی تمبی، پیریں کھسہ ملتانی تے رتیاں جراباں، ہتھ وچ رومال، اوہ وی رتے رنگ دا، تے اکھاں دے وچ لپ لپ سرمہ تے منہ تے تبت کریم چنگی رگڑیتی ہونی۔ تے بلھاں تے سک دا رنگ تے سر تے مناں موہی سریوں دا تیل لا کے چیر وچکاروں انج کڈھیا ہونا جیویں کہاڑی نال کڈھیا ہووے۔ ایہہ سارے ہار شنگار دے نال نال جیہڑا اوہدی شلوار وچ نالا ہونا، اوہ وی رتے موتیاں نال جڑیا ہوندا سی۔ تے جوائی ہوراں اوہ نالا وکھالے واسطے کرتے دے کھبے چاک توں تمبی دے کھبے پاسے لمکایا ہونا۔ ہتھ وچ سونے دی چھاپ، بانہہ تے سنہری گھڑی بدھی ہونی تے وکھالے لئی جوائی ہوراں بانہہ انج اگانہہ اگانہہ کیتی رکھنی جیویں بانہہ دا ماس پاٹا ہووے۔ جتی دے دوویں پیر منجی دے تھلے جوڑ کے لتھے رہنے۔ ایہدے نال نال کمی دے ہتھ وچ تولیہ ہوندا، جیہڑا کسے ویلے وی ہتھ منہ پونجھن واسطے حاضر ہوندا سی۔ مکلاوا آیاں ہویاں جوائی ہوراں نوں اوہناں دے نکے سالے دیگر ویلے اپنا پنڈ تے مال ڈنگر والی حویلی وکھان لئی جدوں گھروں نکلنا تے پنڈ دے وڈیریاں دا جواترے نوں پیار پھیرن والا سلسلہ گلی واٹے شروع ہو جانا۔ جیہڑی مائی یا جیہڑے بابے ملنا، اوس دوہاں ہتھاں نال پیار پھیرنا، لمی حیاتی تے چنگے نصیباں دی دعا دینی تے جوائی بھائی ہوراں اپنا سوہاندا بچاندیاں پھرنا کہ پیار پھران نال کدھرے اوہدا سوہاندا نہ ٹہہ جاوے۔ جوائی ہوراں بغیر پچھن توں یا بغیر دھوڑ توں ہی منہ اگے سوہا رومال دھر کے گلی وچ نک دی سیدھ تے گھڑی والی بانہہ اگانہہ کڈھ کے ٹرنا۔ پنڈ دے دکانداراں وی سلام کرنا تے اپنیاں دکاناں توں جوائی ہوراں نوں شیواں چکھ لین دا آکھنا تے جوائی ہوراں ہر دکان توں سلام کروا کے کجھ نہ کجھ کھاندیاں ہونا۔ شام نوں گھر آ کے ووہٹی ہوراں اپنے ماپیاں دے سر تے کئی قسماں دے کھانے پکوانے، نالے رومال کئی رنگ دے، روٹی کجن واسطے پیٹی وچوں کڈھنے، برانڈے دے گٹھے اگربتی وی خوشبو لئی دکھا چھڈنی۔ جوائی جدوں روٹی ٹکر توں ویہلا ہو جاندا تے کمی اوہدیاں پیراں نوں مٹھاں بھرن لئی اوہدے پواندی بہہ جاندا۔ غرض جوائی بھائی دی ایہہ آدر بھا تے پرانے زمانے وچ ہوندی سی، لیکن ہن دور نواں آ گیا تے ایس دور وچ جتھے بہت ساریاں پرانیاں رسماں مک گئیاں نیں، جوائیاں دی آدر بھا والی رسم وی مک گئی۔ ہن تے لوکی دوجے دن ہی سیر سپاٹیاں نوں نکل جاندے نیں۔ امید کرنا کہ ایہہ جیہڑا مضمون جوائی بھائی جیہڑا تہانوں پسند آوے گا، تے پسند آوے تے اپنے دوستاں دے نال شیئر کرو، ایہنوں لائک کرو۔ بہت شکریہ۔ السلام علیکم۔